رئیس مجلس امیہ ملکہ تطیر کی آخری نوکر عباس صاحب رہی آپ نے مخصوص انداز میں ذکری محمد علی بیتی قوم بیان فرمائے گے جو جو جا رہے ہیں ان کی خدمت التماس ہے کہ سن کر جائیں بہت بہترین پڑھنے والے ہیں اس کے بعد ایک اور ذاکر ہیں ابھی آپ کے سامنے ذاکر نوکر عباس صاحب رہی آپ اپنے مخصوص انداز میں ذکری محمد علی بیتی میں محمد بیان فرمائے گے صرف غریب ہے سیما Yeah.
سيد زاکر میرے بڑے بھائی مولا انہاں دی زندگی دراز کرے او وی مجلس ازاد نال کتاب کرے سن میں نہیں چاہندا میں طول کر دیاں لیکن جو حکم ملے حکم دی تعمیل کرن دے ہوئے محمد دی زخمی دی غربت سنوانا چاہنا نیاز حسین موسم نہیں دیکھنا اے ذکر سردی گرمی دا محتاج نہیں ہے کر کے رون والے زادارو جڑا اج دا دین ہے دا محرم تو گھٹ کوئی نہیں بزرگ چہرے میرے سامنے نہیں جوان بھرا بھی میرے سامنے بیٹھے رون والے زادارو فرق میں دسنا فرق یہ ہے کربلا دے وچ ماواں دے سامنے پتراں کو مارن نے مدینے دے وچ پتراں دے سامنے ماں مریندی رہی ہے امام حسین دا ازاداراں امام حسین دا متنداراں امام حسین دا ادنا دیاں نوکراں گداگاراں اے تھارے
کو ہاتھ بن کے منت پہ کرنا اے مجلس حسین درس گاوی ہے عبادت گاوی ہے ایتھے تھوڑا آوے نا سا سا عبادت دی شمار ہوندے ماتمی ازا دارو ایک جملہ ایتھے آکھنا چاہنا نیاز حسین محسوس بھی نہ کرے جیڑا بندہ اپنی دھی کو حق نہیں دیندا او محمد دی دھی دے حق نہ رہے ازا دار تھوڑیاں ساریاں دھیاں دا حق بچاون دی خاطر محمد دی دھی دربار تے وی چاہیے ساڑھے ترے گھنٹے کھڑی رہی گئی ہے ساڑھے ترے گھنٹے دے بعد کرسی تے بیٹھن والے پوچھے کیویں آئی بی بی ادی بابے دا حق گھناڑیاں ادے کوئی گواہ بی بی ادی علی بادشاہ ادے شوہر دی گواہی قبول نہیں کوئی بے گواہ ہی نہیں تے ہے کر کے روان والے ادا دارو کمبدا ہویا ایک ہاتھ حسن دے سر تے رکھے بیا حسین دے سر تے رکھے ادی میں کو پتراں دی قسم میں میں بتول سچیاں میں کو بابے دا حق دیو واہ بسم اللہ نو کرم بابا دیاں دے پردے سلامت ہونے ادے بچیاں دی گواہی قبول نہیں کوئی بئی بابے دی ہاتھ دی لکھی ہوئی کوئی تحریر ہی ہے کر کے روان والے ازادارو کم دے ہتھ نال بتول سین بابے دے ہاتھ دی لکھی ہوئی تحریر پیش کیتی ہے اے ہک دیر تے کچھ لازا دیتا رہ گئی ہے دیکھن دے بعد اس سند دے ٹکڑے کرنے شروع کیتے ہیں ہے کر کے روان والے ازادارو ٹکڑے کر کے ہی زمین تے سٹن میری سین نہیں آکھا علی میرے نال ٹکڑے چنوا نسی آکھا حسن میرے نال ٹکڑے چنوا ہے کر کے روان والے ازادارو حسین دے پاسے لے کے ادی میرا لال دکھاں دی ابتدا ہے اج مار نال چنوا کربلا دے میدان چڑنے پوسری بابا بسم اللہ میں نو کرم ہزار واری پڑھدا رہا بس ٹول نہ کر ونا مت میاں دارو روندی والے مسلمان دے دربار وچ نبی دی دھی خالی والے ایتھو وڈے دکھ کیڑن جڑے میں پڑھساں تے تساں روس کو مت میاں دارو جنن دربار وچ گئی ہے میری سین دا ایک وال نہیں ہو جیا کون ہے جڑا سفید سیاہ وال ہیں جنن دربار وچ ولی سارا سر سفید ہو گیا بسم اللہ دیاں دے پردے سلامت ہونے عزادارو جڑے ویلے مصلی تے آ کے بیٹھے نا میری سین مولا دے مدح پڑھ چھوڑے نے بسین آلیا ماں کو سناتا نہیں تے آکھا سی مستور کون ہے اے تے میری ماں دا مصلی انج نہیں بی بی آکھے ہیں اما ہنے تے دربار گئے وے تہاڈی اے حالت کیں بنا چھوڑیے اکھیں وسیاں میری سین نیاں تے رو کے آدی آلیا میں بابے دے صحابی اندر دربار وچ گئی ہاں میں دی اے حالت ہوئی ہے میری دی تے شرابی دے دربار وچ ولنا ہے واہ واہ بسم اللہ میری دی جڑا دربار دا رنگ میں دیکھی ہاں میں کو پگ لگی ہے نہ میرا حسین بچتا ہے نہ تیری رضا بچدی ہے بسم اللہ دیاں دے پردے سلامت ہوئے ماتمیاں دا دارو روایت نہیں ملتا ہے بابے دی شہادت دے بعد میری سین 75 یا 95 دہاڑ زندہ رہی ہے عزادارو کوئی بزرگ تو بزرگ عورت ہوئے یا مرد ہوئے او دعا مانگدا ہے میرا اللہ میری 80 سال عمرے میری 100 سال عمرے میری مزید عمر بتا میں جیمنا چاہنا ایتھوں وڈا جملہ میں کیویں پڑھساں تے تساں کیویں برداشت کرے سو ہے کر کے روان والے عزادارو محمد دی دید عمر 17 یا 18 سال ہر روز اک دعا مانگدی ہا اللہما اجل وفاتی میرا مالک میں کو موت دے ہن میں تھک پئی ہاں بسم اللہ ماتمی عزادارو مسلمان سین کو روان نہ دیندے فرمانے یا علی بتول کو آگ صبح روے اسا شام کو آرام کرے سوں اگر شام کو روے اسا صبح آرام کرے سوں میری سین ایک جنگل ٹر ویندی ہا ایک درخت تلے روندی ہا او درخت گرا چھوڑا نے بیت الحزن بنایا ہنے میری سین روندی ہا او مکان گرا چھوڑا نے بس اللہ دارو ہر روز جو روندی ہا ہے کر کے روان والے دارو میں وین دے قریب آ گیا ممبر اپنے عزت والے بھرا دے حوالے کرے نا آخری ٹائم آیا میری سین دا فرمایا یا علی میرے قریب آؤ مولا علی سین دے قریب ہیں جڑے ویلے سین نے علی بادشاہ دا چہرہ دیکھے یا علی میں دنیا پہ چھڑے نہیں اس وجہ تو روندے ہو سید آدھے بطول اے دکھ بھی اے ہک دکھ بھی آ پیا روائندہ ہے بی بی آدھے یا علی کیڑا دکھ ہی جڑا میں تو ود کے پیا روائندہ ہی روانا لے اللہ دارو علی بادشاہ دیا اکھی نہیں ساون دے بدل بن گئے رو کیا دن بطول کیڑا کیڑا دکھ شو ماما ہیں یا علی
کیا مدینے دے لوگ تے کو سلام نہیں کریں دے اکھی نسین بادشاہ دیا رو کے آدم سلام نہ کرنا میں کو ارمان کوئی نہیں میں سلام کرنا میں کو جواب نہیں دے دے بسم اللہ بس ازادارو میں تھی میں کرام یا علی میں جا چند وسیطن فرمایا بطول کیڑے کیڑے وسیطن رنی نانا حسن امیر اے امیر آنگ انسائے تک میں نسائنا
دوہاں شہزادہ نے دوڑنا شروع کیتا ہے حسن اگوا حسین پچھوا دروازے تے ہیں دروازہ بھاری نظر آیا ہے حسین فضا دی میرا لال پہلے کھانا کھاؤ ود پانی پیو حسن چپا حسین دئی دے پاس دے کیا دے دئی اما جنہاں دی اما مر ونجن بچڑے کھانا تے نہیں کھاندے جنہاں دی اما شاید میرے نال ون کے علی بادشاہ کو بطول وسط پرچا